محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہونے والا خالق کائنات دا قرآن ارشاد فرما رہے ہیں، فرمایا کل ان اجتمعت الانس والجن على ان یأتوا بمثل هذا القرآن لا یأتون بمثله ولو كان بعضهم لبعض ظہیرا۔ اللہ کریم فرما رہے ہیں، اے کافر کہتے ہیں کہ نعوذ باللہ اے قرآن محمد کریم نے بنایا ہے۔ اللہ کریم فرما دے نے اگر اس قرآن نو بنانا لا کوئی انسان ہے تو پھر تسی بڑے فصیح اللسان ہو، بڑے عربی جان والے ہو، عربی دے اندر مہارت رکھن والے ہو۔ کل ان اجتمعت الانس والجن، سارے انسان اکٹھے ہو جانے، سارے جنات اکٹھے ہو جانے اور اس قرآن جیسا قرآن لان دی کوشش کرنے، اس قرآن جیسا قرآن بنان دی کوشش کرنے، لا یأتون بمثلہ، اللہ کریم فرما دے نہیں اس قرآن جیسا تسی قرآن نہیں بنا سکتے۔ وَلَوْ كَانَ بَعْضُهُمْ لِبَعْضٍ ظَهِيرًا، اگر کوئی انسان ہے جنات دی مدد واسطے آ جانے، جنات انسان دی مدد واسطے آ جانے، لا یأتون بمثلہ، اس قرآن جیسا قرآن نہیں بنا سکتے۔ حضرات زیوکار اے رب العالمین دا پہلا چیلنج کہ اگر نعوذ باللہ قرآن محمد کریم بنا رہے ہیں تو پھر تسی جیسا قرآن بنا کے دکھاؤ۔ حضرات زیوکار مشرکین منافقین کافر قرآن جیسا قرآن نہیں بنا سکے، پھر اللہ تعالی نے اپنے چیلنج نو مختصر کیتا، چیلنج نو گھٹایا تے اعلان فرمایا ام یقولون افترا قل فأتوا بعشر سور مثلہ مفتریات وادعوا من استطعتم من دون اللہ ان کنتم صادقین۔ اللہ کریم فرما رہے ہیں اے نبی اگر ایک کافر کہندے نے کہ تسی اس قرآن نو بنا لیا ہے تے تسی کافراں نو کہہ دیو، رب کریم فرما رہے ہیں فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ، تسی اس قرآن جیسیاں 10 صورتاں لے کے آ جاؤ۔ پورا قرآن نہیں بنا سکتے کوئی گل نہیں، 20 سپارے 10 سپارے نہیں بنا سکتے کوئی گل نہیں، اس قرآن کے 114 صورتاں نے تسی 10 صورتاں بنا کے لے آؤ۔ پھر اللہ تعالیٰ نے کوئی حد بندی نہیں کی تھی کہ وہ سورتاں کتنی لمبیاں ہوڑ، وہ سورہ بقرہ جتنی لمبیاں ہوڑ، وہ سورہ نساء جتنی لمبیاں ہوڑ، وہ سورہ آل عمران جتنی لمبیاں ہوڑ۔ اللہ تعالیٰ نے کوئی حد بندی نہیں کی تھی، کوئی تخصیص نہیں کی تھی، بلکہ اللہ تعالیٰ نے فرمایا ہے کوئی 10 صورتاں لے کے آ جاؤ، وہ چاہے 10 صورتاں سورہ اخلاص جتنیاں چھوٹیاں ہونے، وہ 10 صورتاں سورہ اصل جتنیاں چھوٹیاں ہونے، وہ 10 صورتاں سورہ نصر جتنیاں چھوٹیاں ہونے، جو تہاڈا مرضی چاہتے دل چاہتے تسی قرآن جیسیاں 10 صورتاں لے کے آ جاؤ، لیکن کافر 10 صورتاں بھی نہیں لے کے آ سکے، اس قرآن جیسیاں 10 صورتاں بھی نہیں بنا سکے۔ پھر اللہ تعالیٰ نے اپنے چہرے کو اور مختصر کیتا اور گھٹایا اور اعلان فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ۔ اے دنیا جہان دے کافرو سن لو، اگر تسی نو تھانو کوئی شک ہے کہ اسی جڑا اپنے پیغمبر تے نازل کیتا ہے نعوذ باللہ اے خود انہاں نے بنایا ہے، فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، تسی پورا قرآن بھی رہن دیو، 10 صورتاں بھی رہن دیو، فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، تسی اس قرآن جیسی کو صورت بنا کے دکھا دیو، تسی اس قرآن جیسی کو صورت بنا کے دکھا دیو، وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ تو علاوہ دنیا دے اندر تسی جس نو مرضی بنا لو،
जितना थोड़ा जोर लगता है टिल लगता है ला लो फ़अतू बिसूरतिन मिन मिस्लिही कुरान जैसी को सूरत बना के दिखा दो हजरात बेसिवकार काफिर झूठे सन कुरान भी नहीं बना सके 10 सूरत भी नहीं बना सके एक सूरत भी नहीं बना सके फिर अल्लाह ताला ने फरमाया फ़इन लन तफ़अलू वलन तफ़अलू फत्तकुन नार अल्लती वक़ूदुहा अन्नास वल हिजारा अगर तुसी ये कुरान जैसा कुरान नहीं बना सकते वलन तफ़अलू और थोड़े अंदर इतनी हिम्मत भी नहीं है थोड़े अंदर इतनी फसीहुल लिसान अजे तक ज़बान भी नहीं आई कि तुसी कुरान जैसा कुरान बना के दिखा दो फत्तकुन नार अल्लती वक़ूदुहा अन्नास वल हिजारा ते फिर कुरान ते अमल करके कुरान ते अहकामात ते अमल करके कुरान ते फरामीन ते अमल करके कुरान ते इरशादात ते अमल करके अपने आप नू अग तो बचा लो। कुरान